شخصیت عطا فرما، صدقہ محمد والے محمد دا اس دربار جتنا مومن شریک ان مالک سارا دے حاجات پورے فرما، سارے بار میں آقا دا ظہور فرما۔ اللہم صلی علی محمد والے محمد، مل کے درود باواز بلند پڑھو۔ اللہم اعوذ باللہ من الشیطان اللین رجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات پڑھو۔ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمومنین، والنار للکافرین والمنافقین۔ سارے آنکھ بے شمار الصلاۃ والسلام علی من کان نبیا و آدم بین الماء و طین۔ صلوات پڑھو۔ سید سکلائن شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابوالقاسم محمد المصطفیٰ، محمد دی عظمت مل کے صلوات پڑھو۔ میں بھی آدھا جتھا مجلس شادی ہوندی ہے وہ، میں دی گال کو یاد رکھا ہے، ایک بھر مشکی دا پانی دا وہ مستورا ویچ بھجوا، کیونکہ بانی دی حیثیت رکھدا بین مجلس ابتدار لکھ دفعہ بابا جتھا مجلس شادی ہوندی ہے وہاں، میری گال کو یاد رکھا ہے، ایک بھر مشکی دا پانی دا مستورا ویچ بھجوا۔ سلامت رہو، تھوڑی زندگی ہوئے، ذکر دا صدقہ وستے رہو۔ متا وچ مجلس دے آئی ہوئے اصغر دی اجڑی مائے، متا اصغر ماں تو پانی منگے، نزدیک نہیں دری تیری یاد آئی ہے، میں نہ بولی نہ بھولے دا بچڑا۔ بڑی روحانی صبح سب دور زندگی ہو یاد جتا مجلس شادی ہوندی ہے وہاں، میری گال کو یاد رکھا ہے، ایک بھر مشکی دا پانی دا مستورا ویچ بھجوا۔ سلامت رہو، اے حق بن دے، میں قربان روک کرا۔ آدا جتھا مجلس شادی ہوندی ہے، میری گال کو یاد رکھا ہے، وہ ایک بھر مشکی دا پانی دا مستورا ویچ بھجوا۔ سلامت رہو۔ بڑی روحانیت ہے، قبولیت دے ٹائم ہے۔ متا وچ مجلس دے آئی ہو اصغر دی اجڑی مائے، وہ متا اصغر ماں تو پانی منگے، نزدیک نہیں جیڑی آدھی آئی قرآن تا گائیں، ماں دو سال پتنا کنڈو دھ پلوام، آدھی آئی پیاں پلوام، میں تا پانی بھی نہیں پلا سکی۔ صلی اللہ محمد اللہ۔